الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين أو كما قال الله تعالى في مقام آخر قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى أو كما قال صلى الله عليه وسلم الحسين مني وأنا من الحسين أحب الله من أحب حسينا آقا دا نواسا علی شان ویکھئے تیرا تھلے پڑھ دا قرآن ویکھئے
تیرا تھلے پڑھدا قرآن ویکھیے آقا دا نواسا عالی شان ویکھیے تیرا تھلے پڑھدا قرآن ویکھیے تیرا تھلے پڑھدا قرآن ویکھیے جمعہ علی دے گھر جگر بطول دا جمعہ علی دے گھر جگر بطول دا نازا نال پڑھیا لاڈلا رسول دا جمعہ علی دے گھر جگر بطول دا لاڈا نال پڑھیا لاڈلا رسول دا آقا دی چوسیندہ جو زبان ویکھیے آقا دی چوسیندہ جو زبان ویکھیے تیرا تلے پڑھدا قرآن ویکھیے تیرا تلے پڑھدا قرآن ویکھیے آقا دا نواسا علی شان ویکھیے تیرا تلے پڑھدا قرآن ویکھیے تیرا تلے پڑھدا قرآن ویکھیے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو ساریانو آج اس مقام تے عظیم عنوان تے اس عظیم و شان مسجد رحمت للعالمین دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ ساڑا ساریان دا مل بیٹھنا احباب دا اس عظیم و شان سیرت سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دی کانفرنس محفل برپا کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے مولانا مظفر حسین صاحب انہ دی رفقا احباب جماعت اللہ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ساڑی جماعت دا سرمایہ قائد ضلع حضرت حاجی عبدالغفور رحمانی صاحب اور برادر محترم مبلغ اسلام مولانا قاری عبدالرزاق نصار صاحب حافظ اللہ اسٹیج دی زینت نے علاقہ بھر دے معزز محترم احباب جماعت اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہہ دیجئے اگر تسی چاندے ہو کہ اللہ تعالیٰ تواڈے نال پیار کرے فاتبعونی میری پیروی کرو یحببکم اللہ اللہ تواڈے نال محبت کرے گا نماز دے معاملے دے اندر نبی پاک دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا روزے دے معاملے دے اندر نبی پاک دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا حج عمرے دے معاملے دے اندر نبی پاک دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا بچیاں دے معاملے دے اندر انصاف کر کے نبی پاک دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا کاروبار دے معاملے دے اندر نبی پاک دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا اصحاب محمد دا احترام کرن دے اندر میرے پیغمبر دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا اہل بیت نل محبت کرن والے معاملے دے اندر نبی پاک دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا اہل بیت دے ایک فرد دا احترام کرنا میرے تواڈے واسطے لازمی ہے
تے جڑا بندہ اہل بیت نال محبت کردہ ہے بالخصوص سیدنا حضرت حسین سب کہہ دو رضی اللہ تعالی، حضرت حسن کہہ دو رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر دے نواسے جنہاں نال نبی پاک نو بڑا ہی زیادہ پیار، تے ساڈا ایمان ہے جدے نال نبی پاک دا پیار ہے ساڈا بھی او دے نال، ساڈا بھی او دے نال قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اسی نبی پاک دے اہل بیت نال سونے دی سنت سمجھ کے پیار کرنے ہاں، کائنات دا رب انشاءاللہ ساڑھے نال پیار کرتا ہے۔ آئیے حضرات میں قرآن پاک دیاں 2 آیات اس احباب دے سامنے خطبے دے اندر تلاوت کیتیاں نے، ایک نبی پاک دی حدیث دا کچھ حصہ تواڈے سامنے تلاوت کیتا ہے۔ پہلی آیا مبارکہ سورہ آل عمران دی، اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر فرمایا اسی اولاد آدم دے اندروں 2 خاندانہ دا انتخاب فرمایا، ایک آل ابراہیم ایک آل عمران۔ انہاں دونوں خاندانہ دے اندروں اللہ تعالیٰ نے زیادہ عظمت حضرت ابراہیم اور حضرت ابراہیم دی آل اور خاندان عطا فرمائی، جمیں کہ اللہ تعالیٰ نے حضرت ابراہیم دے بارے قرآن پاک دے اندر فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، کہتے اللہ نے فرمایا وَاتَّخِذُوا مِن مُقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، کہتے اللہ نے فرمایا انی جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ بے شمار صفتاں اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دیاں قرآن پاک دے اندر بیان کیتیاں، اور سب تو بڑی بات صحیح مسلم دی روایت نبی پاک دے صحابی حضرت واصلہ بن اسقا رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، توجہ کرنا، حبیب اکبر یا جناب محمد صلی اللہ رب داروں کے اشاروں کے گوڑے چھڑ کے ماشاءاللہ سونے دا نام آئے، محبت نال پیار نال وقار نال ادب نال درود پاک پڑھنے، مجمع دے اندر بہار آ جائے، گرمی بڑی انشاءاللہ تسی مسجد دے اندر بہ کے سونے دی ذات تے درود پاک پڑھو گے، آسمانہ تو انشاءاللہ رب دی رحمتاں دا نزول ہوئے گا، گرمی مک جائے گی، سینہ ٹھنڈا ہو جائے گا۔ تو جو کرنا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت واصلہ بن اسقا رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد دے اندروں حضرت اسماعیل دا انتخاب فرمایا، حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے اندروں اللہ تعالیٰ نے بنی کنانہ دا انتخاب فرمایا، بنی کنانہ دے اندروں اللہ تعالیٰ نے قریش دا انتخاب فرمایا، قریش دے اندروں اللہ تعالیٰ نے بنی ہاشم دا انتخاب فرمایا، تے بنی ہاشم دے اندروں اللہ تعالیٰ نے میں محمد دا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے نبی پاک نو محمد مصطفیٰ کے آ جاندے، مصطفیٰ دا مانا چنیا گویا، جگ تو انوکھا تے نرالا، کائنات تو افضل تے آلہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے پوری کائنات تو افضل تے آلہ بنائے، جویں نبی پاک علیہ السلام دی ذات پاک آلے، ایویں میرے پیغمبر دا خاندان بھی آلے، میرے پیغمبر دا خاکرانہ بھی آلے، میرے پیغمبر دے اہل بیت بھی آلہ نے، تے امدادہ قرآن پاک دی اس آیا مبارکہ تو لگانا سورہ شورہ آیت نمبر 23 اللہ فرمان دینے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے اے مسئلہ بیان کرن تو پہنا لفظ کل دا استعمال فرمائے، قرآن پاک دے اندر 337 مقامات دے لفظ کل آئے، 5 سورتان دا غاز لفظ کل تو ہوئے، تے جتے بھی لفظ کل آئے اللہ تعالیٰ نے کوئی نہ کوئی اہم مسئلہ بیان کیتے، کوئی نہ کوئی قیمتی گل سمجھائیں گے۔ مثلا اللہ تعالیٰ نے اپنی توحید دا پیغام دیتا تے گل لفظ کل تو شروع کی تھی، فرمایا
फरमाया कुल हुवल्लाहु अहद अल्लाहुस समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। अल्लाह ताला ने शिरक तो मना कीता ते फरमाया कुल तालो अतलु मा हर्रम रब्बुकुम अल्ला तुशरिकू बिही शैया। अल्लाह ताला नबी पाक दी इत्तबा दा हुक्म फरमाया ते गल लफ्ज़ कुल तो शुरू की थी। कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह। जे अल्लाह ताला ने नबी पाक दे अहले बैत दी मुहब्बत दा तज़किरा कीता ते गल लफ्ज़ कुल तो शुरू की थी। फरमाया कुल्ला अस्सलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल कुर्बा। फरमाया मेरे महबूब जी कह दीजिए कुल्ला अस्सलुकुम अलैहि अजरा। मेरे वाल ध्यान करे आडे गौर करे आडे सोना नहीं जागो जाग के बेदार हो के चंद गुजारिशात समात फरमानियां। मेरे पैगंबर सलातो व सलाम अल्लाह ताला फरमांदे पैने सोनिया कह दीजिए ला अस्सलुकुम अलैहि अजरा। मैं तुहानू रब दी तौहीद दा पैगाम दिते अल्लाह ने जो नाज़िल कीता मेरे ते मैं तुहाडे तक पहुँचाए। रब दी वही रब दा पैगाम तुहाडे तक पहुँचाए। इहदे बदले दे अंदर मैनू पत्थर मारे गए ने, गालियां दित्तियां गईयां ने, दीवाना आखिया गए, मजनू आखिया गए, बड़ियां बड़ियां गल्लां कीतियां गईयां ने। वतनों बेवतनों आमा ताइफ दी वादी दे अंदर पत्थर खाए ने, रस्ते दे अंदर लोकां ने कंडे बछाए ने, रस्ते दे अंदर लोगां ने गड़े खोदे ने, जुल्फां दे अंदर कूड़ा सुटिए, मेरियां बेटियां नू तलाकां दित्तियां गईयां ने। ऐ मेरे उम्मतियों ते मेरे सहाबियों ला अस्सलुकुम अलैहि अजरा। इहदे बदले दे अंदर मैं तुहाडे कोलों दिरमो दिनार नहीं मंगदा। इहदे बदले दे अंदर मैं तुहाडे कोलों मजदूरी दा सवाल नहीं करदा। इहदे बदले दे अंदर तुहाडे कोलों किसी और चीज दा तकादा नहीं करदा। बस अल्लाह ताला दे कहण ते एक गल दा तुहाडे कोलों तकादा करना इल्लल मवद्दत फिल कुर्बा। और मेरे उम्मतियों मेरे करीबियां नाल प्यार करना दे, मेरे अखले बैत नाल प्यार करना दे, मेरे घराने नाल प्यार करना दे, मेरे अखले बैत नाल मोहब्बत करनी है, मेरी ऐशा दा एहतराम करना है, मेरी हफ्ता दा एहतराम करना है, मेरी सौदा दा एहतराम करना है, मेरी उम्मे खबीबा दा एहतराम करना है, मेरी उम्मे सलमा दा एहतराम करना है। तेरा मेरियां बीवियां उन्हां दा एहतराम करना जे, चार मेरियां बेटियां उन्हां दा एहतराम करना जे, तीन मेरे बेटे उन्हां दा एहतराम करना जे, मेरे दमाद उन्हां दा एहतराम करना जे, आले जाफर दा एहतराम करना जे, आले अब्बास दा एहतराम करना जे, आले अली दा एहतराम करना जे, आले अकील दा एहतराम करना जे, मेरे हसन दा एहतराम करना जे, मेरे हुसैन दा एहतराम करना जे। कुल्ला अस्सलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल कुर्बा। फरमाया मेरे करीबियां दी इज्जत करनी जे, मेरे करीबियां दा खया करना जे। अल्लाह जी क्यों खया करने, क्यों इज्जत करनी है, क्यों एहतराम करने नबी पाक दे अहले बैत दा। फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिज्सा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा। अल्लाह अल्लाह तो जो कर ध्यान मेरे वाल करे आडे। फरमाया कायनात दे लोगो अल्लाह ने इरादा कर लिया नबी दे अखले बैत नू पाक कर दिता डे ते पाकां दा खया करी दे, पाकां दी इज्जत करी दिए, पाकां दा अदब करी दे, पाकां दा एहतराम करी दे। ते जेड़ा पाकां दा एहतराम कर दे ओ ईमानदार, ते जेड़ा पाकां दा एहतराम नहीं करदा ओ नापाक, ओ नापाक।
पाकां दे एहतराम करने वाला मोमन ईमानदार है। अल्लाह को अकबर। हुण अल्लाह ताला ने कुरान पाक दे अंदर फरमाया कि मैं इरादा कर लिया नबी दे अहले बैत नूं पाक कर देवां ते रब जो इरादा कर लेंदे ओ हो जांदा है। रब जो इरादा कर लेंदे ओ बोल दे नहीं, रब जो इरादा कर लेंदे ओ। अच्छा मैं एक दरखास्त करना जेड़े बाहरों साथी आ रहे ने जिथे जगह मिलदी बह जो बार बार डिस्टर्ब ना करो अंदर ते जगह कोई नहीं किथे मोड़ियां ते बहना जे। अल्लाह तुहाडा भला करे जिथे जगह मिलदी है बैठ जाओ। अल्लाह जज़ा खैर अता फरमाए। थोड़े थोड़े एवें ना थोड़े थोड़े 2-4 इंच अगे तशरीफ ले आओ ताकि किसी को अगे आने की मद ना हो, पीछे जगह मिल जाए। जो आजो माशाअल्लाह तवज्जो करना गौर करना। मैं की अर्ज कर रहा सा तवज्जो है माशाअल्लाह और जिन्हां दी तवज्जो है माशाअल्लाह हाथ खड़ा करो। हम तवज्जो है ना। अल्लाह फरमाते ने मैं इरादा कर ले नबी दे अहले बैत नूं पाक कर दियां ते रब जो कर लेंदे इरादा कर लेंदे ओ हो जांदे। एदा मतलब है नबी दे अहले बैत नबी पाक दे अहले बैत पाक ने। अल्लाह नबी पाक दियां 13 बीवियां पाक ने। मेरे पैगंबर दियां 4 बेटियां पाक ने। नबी पाक दे 3 दमाद पाक ने। मेरे पैगंबर दे तमाम नवासे नवासियां पाक ने। नबी पाक दे 3 बेटे पाक ने। आले जाफर पाक ने, आले अब्बास पाक ने, आले अली पाक ने और आले अकील पाक ने। मेरे पैगंबर सलात व सलाम दे घराने दा एक एक फर्द पाक है। हुण मैं तुहानू जज बना के तुहाडे कोलों फैसला लेना चाहना। अल्लाह दी कसम किसे दा दिल नहीं दुखाना चाहता, किसे ते तबर्रा नहीं करना चाहता, किसे ते तनकीद नहीं करना चाहता। मस्जिद के अंदर बैठियो बावुजू बैठियो अपने ज़मीर नू जज बना के फैसला देने। एक पासे नबी पाक दे तमाम अहले बैत जिदे अंदर नबी पाक दियां बीवियां भी शामिल, आप दियां बेटियां भी शामिल, आप दे बेटे भी शामिल, आप दे दमाद भी शामिल, आप दे नवासे ते नवासियां भी शामिल, आले जाफर भी शामिल, आले अकील भी शामिल, आले अब्बास भी शामिल, आले अली भी शामिल। इन्हां सारियां दा हया करने वाले एक पासे सिर्फ पंजां दा हया करने वाले। हुण दसो मुहब्बत करने वाला पंजां वाला या सारियां वाला? बोलो पंजां वाला या सारियां वाला? सारियां वाला। अल्हम्दुलिल्लाह असी सारियां दा हया करने आ, सारियां दा अदब करने आ ते साडा कीदा है पंड तन भी हमारे हैं, सब तन भी हमारे हैं, सब आलस गाबिन भी अल्लाह के प्यारे हैं। पंज तन भी हमारे हैं, सब तन भी हमारे हैं, सब आलस गाबिन भी अल्लाह के प्यारे गए। अबू बकर उमर उस्मान है दरगाह मेरा ईमान, वो नज्म गदायत गए बूज़ार गया बू सुफियान। मैं क्यों न प्यार करूं आका ने संवारे हैं, सब आलस गाबिन भी अल्लाह के प्यारे गए। पढ़ो ना मेरे नाल मिल के पंड तन भी हमारे गए, सब तन भी हमारे गए, सब आलस गाबिन भी अल्लाह के प्यारे गए। और जाग जाना जरा मुहब्बत का सबूत देना। सोने अली बगादरी है शेर मैदानों के, हसनैन गशगदाते जन्नत के जवानों के। सोने अली बगादरी है शेर मैदानों के, हसनैन गशगदाते जन्नत के जवानों के। ज़हरा के वो प्यारे हैं और राज दुलारे हैं,
سب آلست قاب نبی اللہ کے پیارے ہیں۔ اللہ دا قرآن فرمائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے نبی پاک دے اخلے بیت سارے پاک، ان تمام پاک بازاں دے اندروں ایسی ہستی دا ذکر کرنا چاہنا جنہاں نو قدرت حسین کے آ جاندہ رضی اللہ تعالی، گاڑ کے بولو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی کو سیدنا قدرت حسین رضی اللہ تعالی دی عظمت داندادا۔ اس بات تو لگانا اللہ تعالی نے نبی پاک نے صلاۃ و سلام نو 4 بیٹیاں تے 3 بیٹے عطا کیتے۔ تینے بیٹے میرے پیغمبر دے بچپن دے اندر اللہ نو پیارے ہو گئے، 4 بیٹیاں میرے پیغمبر دیاں جوان ہویاں۔ سب تو بڑی بیٹی حضرت زینب جنہ دا نکاح حضرت ابو العاص دے نال ہویا، جنہ دے بارے بخاری پاک دے اندر حدیث آندی ہے، نبی پاک نے فرمایا میرا دماد بڑی عظمت والے، انہیں جڑا میرے نال وعدہ کیتا ہے سچ کر کے وکھائے، جڑی گل کیتی ہے سچی کیتی ہے۔ دوسری بیٹی میرے پیغمبر دی رقیہ، تیسری بیٹی میرے پیغمبر دی ام کلثوم، انہاں دونوں بیٹیاں دا نکاح حضرت عثمان رضی اللہ عنہ دے نال ہویا، جنہ دے بارے نبی پاک نے فرمایا ایسا میں عثمان دا خیال کیوں نہ کراں جدا خیال آسماناں دے فرشتے بھی کر دینے۔ تے چوتھی بیٹی میرے پیغمبر دی حضرت فاطمہ رضی اللہ عنہ، انہاں دا نکاح حضرت علی رضی اللہ عنہ دے نال ہویا۔ حضرت علی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہما دا جوڑا، حضرت فاطمہ دے بطن دے اللہ تعالی نے پہلا بیٹا حضرت علی نو عطا فرمایا، جنہاں نو حضرت حسن رضی اللہ تعالی کو کیا جاندے۔ دوسرا بیٹا اللہ تعالی نے عطا فرمایا جنہاں نو حضرت حسین کیا جاندے۔ تیسرا بیٹا اللہ نے عطا فرمایا جنہاں نو حضرت محسن کیا جاندے رضی اللہ تعالی عنہم۔ اے 3 بیٹے حضرت فاطمہ دے بطن دنرو اللہ تعالی نے حضرت علی نو عطا کیتے، لیکن آج دی نشست دے اندر میں سیدنا حضرت حسین رضی اللہ تعالی کو دا ذکر کرنا چاہنا ماں۔ حسن بھی پیارے تے محسن بھی پیارے، حسین نال پیار بھی نبی پاک دی محبت دی وجہ کر کے، حسن نال پیار بھی نبی پاک دی محبت دی وجہ کر کے، محسن نال پیار بھی نبی پاک دی محبت دی وجہ کر کے۔ آئیے حضرت حسین دی گل سنا ماں، صحیح بخاری احادیث الانبیاء دی کتاب، حدیث جناب کتاب احادیث الانبیاء، نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی کو بیان کر دینے، کان النبی صلی اللہ علیہ وسلم یحفظ الحسن والحسین، نبی پاک علیہ السلام حضرت حسن و حسین نو دم کریا کر دے اینا جملیاں نال، اعوذ بکلمات اللہ التامہ من کل شیطان مخام ومن کل عین لامہ، دلالے فرمایا کر دے اے جنہ جملیاں نال پترو توانو میں دم کرنا، انہ جملیاں نال حضرت ابراہیم اپنے بیٹے اسحاق اسماعیل دم کریا کر دے سن۔ اللہ اکبر، اللہ اتنا پیار میرے پیغمبر نو اپنے نواسے دے نال، جنہیں ساڈی زبان دے اندر اسی اپنے بیٹے نو کروں ٹور لگے کلتے کہنے انشاءاللہ تینو نظر نہ لگے، انشاءاللہ بریاں نظران تو حفاظت دے اندر ہمیں۔ میرے پیغمبر دیکھ لو کدوں بھی جو جناب نواسے آندے، نبی پاک انہوں دم کریا کر دے، محبت دادار کریا کر دے۔ سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہم، کائنات دے لوگوں عظیم ہستیاں نے، وہ عظیم نواسے میرے پیغمبر دے، جنہاں دے بارے رحمت کائنات دے صحابی فرماندے نے، حضرت ابو ہریرہ فرماندے نے ایک دن میں ویکھیا نبی پاک نے کر کے بازار دے اندر چل دے آندے نے، ایک موٹے ایک کندھے تے حضرت حسین تشریف فرما، ایک کندھے تے حضرت حسن تشریف
تشریف فرماؤ میرے پیغمبر کدی خضر تے قسم دا چہرہ اپنے قریب کر کے چوم لیندے نے کدی خضر تے حسین دا چہرہ کر کے اپنے قریب کر کے چوم لیندے نے حسن و حسین نو میرے پیغمبر چوم دیاں دے نے تے بازار دے اندر چل دے آندے نے اللہ کو اکبر اللہ تے آپ فرمان دے آندے نے اللہ میں نال پیار کرنا تمہیں نال پیار کر اللہ او دے نال پیار کر جڑا اے دے نال پیار کر دے اللہ کو اکبر اللہ کون حضرت حسین اگلی حدیث سماعت فرمانا حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹلے ٹلے بول دیو گاٹ وج کے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ میں ہو ذکر حسین ہوئے تے ایڈے ٹلے ٹلے بولو گال جچنی کوئی نہیں تے بھبنی کوئی نہیں تُسی تھک جاؤ گے تے میں تو آڑے پہلے تھک جا مانگا سونے دا نام آئے تے محبت درود پاک پڑھنا چھالانی چاہی دیئے پتہ چلے نبی پاک دے نو کرتے غلام بیٹھے نے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم سونا لال گلی ماندہ سونا لال گلی ماندہ پیارا لال گلی ماندہ سونا لال گلی ماندہ پیارا لال گلی ماندہ مکے دا یتیم آیا بن کے غم خار یتیمان دا سونا لال گلی ماندہ مٹھڑی بولی مشک پسینہ سونے گنے رخسار ختم نبوت والی رب نے سارتے رکھی دستار پھلکاں تیرا بھی ستیا آجا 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 ہووے میل کریمان دا سونا لال گلی ماندہ پڑھو نا سونا لال آج مسجد رحمت للعالمین گونجائے پتہ لگے رحمت للعالمین دے نوکر بیٹھے نے سونا لال ہر زبان نبی پاک دی نعت خاں بن جے سونا لال کل قیامت والے دن تواڈا بھی نام نبی پاک دے نعت خانہ دن راجہ جنہیں زندگی دن کدی نعت نہیں پڑھی چھوٹا پڑھے جوان پڑھے بوڑھا پڑھے سونا لال سنگنا چاہی دے گانیاں تو فلمہ تو ڈرامیاں تو جگتاں تو نعت پڑھ لگیاں بالکل نہیں سنگنا چاہی دا سونا لال سونا لال گلی ماندہ پیارا لال گلی ماندہ مکے دا یتیم آیا بن کے غم خار یتیم ماندہ سونا لال گلی ماندہ انشاءاللہ توڑے سارے دن دی تھکاوٹ اتارن والا جملہ محبت نال سماعت کریں آجے اللہ اللہ توجہ کرنا خاتیاں دلہ نشرہ سینہ سونی پاک پشانی تک کے مکھڑا پاک نبی دا ہوئی دنیا دیوانی جس دے نامی اندر وکھیرا دسے جوڑے دومی ماندہ دسے جوڑے دومی ماندہ سونا لال گلی ماندہ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت حذیفہ بیان کر دینے میری والدہ محترمہ کہنے لگی حذیفہ کنے دن ہو گئے نے نبی پاک دی خدمت دے اندر نہیں گیا جا نبی پاک نو مل کے آ میرے واسطے بھی دعا کروانا تے اپنے واسطے بھی دعا کروانا حضرت حذیفہ فرمان دینے میں مغرب دی نماز نبی پاک دے پیچھے ادا کیتی ہے مغرب تو لے کے عشاء تک فجر مسجد نے اندر بیٹھا رہا ماں عشاء دی نماز پڑھ کے نبی
نبی پاک نکلے نے، میں نبی پاک دے پیچھے پیچھے چلنا شروع کر دیتا ہے۔ اچانک نبی پاک نے مڑ کے ویکھے آؤ، آپ فرماندے نے حذیفہ جی سونیا میں حذیفہ۔ نبی پاک فرماندے نے حذیفہ اللہ تینوں بھی معاف کرے، تیری ماں نوں بھی معاف کرے۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت حذیفہ فرماندے نے نبی پاک نے مینوں فرمایا حذیفہ میرے قریب ہو جا، میرے نیڑے ہو جاؤ۔ میں حضرت حذیفہ فرماندے نے میں نبی پاک دے قریب ہو گیا۔ آپ فرماندے نے حذیفہ تینوں ایک گل دساں جی سونیا، آپ فرماندے نے حذیفہ آسمان تو اج ایک فرشتہ ہے تے اللہ کو اجازت لے کے آئے، مینوں سلام کہنا آیا ہے، نالے سلام کہنا آئے تے نالے ایک پیغام لے کے آئے۔ اللہ فرماندے نے سونیا کائنات دا رب کہندا پے بے ان فاطمہ تا سیدۃ النساء اہل الجنہ وان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ فرمایا تواڈی بیٹی فاطمہ نو اللہ تعالیٰ نے جنتی عورتاں دی سردار بنا دیتے تے تواڈے نواسے حسن و حسین نو اللہ تعالیٰ نے جنتی جواناں دا سردار بنا دیتے۔ کون حسن و حسین، کون سیدنا حضرت حسین جنتی جواناں دے سردار۔ تے ایک موقع تے میرے پیغمبر نے فرمایا ان الحسن والحسین وما ریحانتا من الدنیا۔ لوگوں حسن و حسین میرے دنیا تے دو پھل نے، انہاں پھلاں نو میں سنگیا کرنا وا، انہاں پھلاں دی میں خوشبو لیا کرنا وا۔ کون حسن و حسین؟ مستدرک الحاکم دی روایت حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے۔ ایک دن فجر دو بعد میرے پیغمبر میرے گھر دے اندر تشریف لے کر کے اچنے اٹھ والے اللہ دا واسطے امتحان کری، میں حضرت حسین دی عظمت تواڈے سامنے بیان کرنا چاہ رہا ہاں۔ بڑے پیار نال بڑی محبت نال سماعت فرمانا۔ بی بی فاطمہ سلام اللہ علیہا فرماندیاں نے بابا جان آئے تے انج کر کے متلاشی نظراں دے نال کدی گھر دے اس کونے ول ویندے نے، کدی اس دیوار ول ویندے نے، کدی اس کمرے ول ویندے نے تے آپ فرماندے نے بیٹا مینوں حسن و حسین نظر نہیں پے آندے۔ حضرت فاطمہ فرماندیاں نے بابا جی پتہ نہیں گھروں باہر نکل گئے نے علی دے نال۔ میرے پیغمبر انہاں قدماں تے واپس مڑ پینے، انج چلدیاں چلدیاں ایک مقام تے میرے پیغمبر نے ویکھیا پانی دے قریب حضرت حسن و حسین کھیل دے پینے تے سامنے کھجوراں پیاں ہویاں نے تے نبی پاک قریب جا کے حضرت علی نو فرماندے نے علی ویکھی میرے شہزادیاں دا خیال کری، تو چڑھن تو پہلا پہلا میرے بچیاں نو گھر لے آئی کتے گرمی نہ لگ جاوے۔ اللہ اکبر ان الحسن والحسین ہما ریحانتا من الدنیا۔ اس حدیث دی روشنی کے اندر میں کہنا چاہنا میرے پیغمبر کہندے ہونگے علی میرے شہزادیاں نو جلدی کر لے کتے میرے پھول مرجھا نہ جاون، انہاں نو دھوپ نہ لگ جاوے۔ کون حسن و حسین؟ میں قربان جاواں میرے پیغمبر نماز پڑھن نبی پاک دے نواسے آپ دے کندیاں تے چڑھ جان، آپ دی پشت مبارک تے چڑھ جان تے آپ سجدہ لمبا کر دیون۔ اللہ اکبر اللہ کائنات دے لوگ ایک حدیث فضیلت تے پڑھ کے بات اگے چلانا چاہنا ماں حضرت یعلا بن مرہ سب کہہ دو رضی اللہ تعالی رضی اللہ خطان کو بیان کر دینے۔ ایک دن میرے پیغمبر نے کر کے مسجد نبی چو نکلے نے، رحمت کائنات علیہ السلام کسے صحابی دی دعوت تے جا رہے نے، آپ علیہ السلام دے نلاب دے صحابہ نے اینج چل دیاں نبی پاک علیہ السلام دی بازار دے اندر بچے کھیل دے پہننا بچیاں دے اندر حضرت حسین رضی اللہ خطان کو تے نظر پہ گئی نا۔ اللہ دی قسمیں چنے ہوٹ والیا میں جدوں بھی حدیث پڑھنا میرا ایمان ود جاندا ہے، جدوں بھی حدیث سنانا میرے دل دے اندر حسین پاک دی محبت دا اضافہ ہو جاندے، میرے دل دے اندر حضرت حسین دی محبت دا سمندر ٹھاٹھا مارن لگ جاندے۔ اللہ بڑا وڈا بدبخت ہے بندہ جڑا کہندا فلاں حضرت حسین نال پیار کردے تے فلاں نہیں کردا۔ میں کہنا زبان نو کینسر ہو جائے جڑی زبان حضرت حسین دی گستاخی کر دیے، اس دل نو کوڑ پہ جائے جس دل دے اندر
حضرت حسین دی محبت کوئی نہیں۔ اس خون دے اندر بلڈ کینسر ہو جائے، جس خون دے اندر میرے حسین دا پیار کوئی نہیں، اللہ دی قسم دنیا دا لعنتی انسان ہے جس دل دے اندر حسین پاک دا پیار تے ادب تے پیام کوئی نہیں۔ وہ خون حلال دا نہیں ہو سکتا جس خون دے اندر قدر تے حسین دا پیار کوئی نہیں۔ اللہ توجہ کرے آڈے، دھیان کرے آڈے، میرے توڑے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام جب بازار دے اندر نکلے نے، ذرا دل تھام کے حدیث سن کے لے جانا تے اپنے دل و دماغ دیاں کھڑکیاں کھول لینا۔ انہاں پائیاں دے گے میں خط بن کے گزارش کراں گا، نہ فتوے لگایا کرو، حسین نال سب پیار کرن والے جڑا نبی پاک نو من دے، حسین پاک نو من دے، بی بی فاطمہ نو من دے، حضرت علی نو من دے تے صحابہ دی گل کراں، مینوں حدیث یاد آگئی ہے۔ اس حدیث پڑھم تو پہلا حدیث سنانا چاہنا۔ ایک دن سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ کو اینڈ کر کے بیت اللہ دیکھو، بیت اللہ دے کونے نو پکڑیے، حجر اسود نو مخاطب کر کے کہنے لگے، اے حجر اسود گل سن، نہ تو نفع دا مالک لا تضر ولا تنفع، نہ تو نفع دا مالک نہ نقصان دا مالک۔ آج میں تینو بوستا اس واسطے دین لگیاں وا کہ اپنے پیغمبر نو چومدیاں ویکھیا اے، تینو اپنے پیغمبر نو بوسے دیندیاں ویکھیے۔ اللہ کو اکبر ہن میں تانوں جج بنا کے تواڈے کولوں فیصلہ لینا چاہنا، جڑے صحابہ نبی پاک دی وجہ کر کے پتھر نو چومدے رہے، کیا حسن و حسین نال پیار نہیں کردے ہون گے؟ کیا حضرت حسن و حسین نال محبت نہیں کردے ہون گے؟ اللہ دی قسم صحابہ تینا پیار کردے سن۔ میرے پیغمبر اس دنیا تو چلے گئے نے، عصر دی نماز پڑھا کے حضرت ابو بکر نکلے نے، حضرت علی بھی مسجد نظروں حضرت ابو بکر دے پیچھے نماز پڑھ کے نکلے نے، اینڈ بازار دے اندر نکلے نا، ویکھیاں حضرت حسن بازار دے اندر کھیل دے پے نے، سیدنا حضرت ابو بکر نے حضرت حسن اپنے کندھیاں تے اٹھا لیے تے فرماندے پے نے، بی ابی شبیہم بالنبی، اوے حسن تیرے تے میرے ماں باپ قربان، تیری شکل نبی پاک نال ملدی ہے، تیری شکل علی دے نال نہیں ملدی۔ کی مانا اوے حسن تو بیٹا تے علی نے، پر تیری شکل تیرے نانے محمد دے نال ملدی ہے صلی اللہ علیہ وسلم۔ تے اللہ دی قسم بخاری پاک دے اندر آمدے حضرت علی سامنے کھڑے ہو کے مسکراندے پے نے، اللہ کو اکبر، کون دشمناں دے بچیاں نو کندھیاں تے چک دے، کون دشمناں دے بچیاں دے بارے کہندا بی ابی شبیہم بالنبی، اللہ کون کہندا میرے تے تیرے میرے ماں باپ تیرے تو قربان ہون، او دے واسطے ہی کہندا جدے نال بندے نو پیار ہوئے، جدے نال محبت ہوئے۔ صحابہ نبی پاک دے اللہ دی قسم اہل بیت نال پیار کرن والے، حضرت حسن و حسین نال پیار کرن والے، میں عرض کر رہا ہوں اینج کر کے میرے پیغمبر بازار دے اندر نکلے نے، ویکھیا شہزادہ حسین گلی دے اندر کھیلدا پے، آپ علیہ الصلوۃ والسلام نے اپنے قدماں تیز کر دیتا ہے۔ اللہ کو اکبر، جویں بندے نو کو پیاری چیز لب جاندی ہے، جویں بندے نو کو محبوب چیز لب جاندی ہے، اینج نبی پاک علیہ الصلوۃ والسلام نو آندیاں ویکھیاں نا، حضرت حسین میرے پیغمبر دی اگے لگ کے دوڑن لگ پے، جویں بچے اپنے ماپیاں نو ناز وکھاندے نے، جویں بچے اپنے ماپیاں نو لاڈ تے نخرے وکھاندے نے۔ اے لوگو، اللہ دی قسم حسین پاک دی عظمت دے کیا کہنے۔ اج باپ ڈاکٹر ہوئے تے لوگ کہندے نے ویکھو ڈاکٹر ہو کے اپنے بچے دے ناز پہ آوندے، اج باپ جج ہوئے تے کہندے نے ویکھو جج ہو کر کے اپنے بیٹے دے ناز تے نخرے پہ آوندے۔ اج جناب باپ بہت بڑا خطیب ہوئے تے لوگ کہندے نے خطیب پاکستان ہو کر کے اپنے بچے دے ناز تے نخرے ویندا پے۔ اج باپ صدر تے وزیر ہوئے تے لوگ کہندے نے ویکھو اے صدر تے وقت دا حکمران ہو کر کے اپنے بچے دے ناز تے نخرے ویندا پے۔ واہ حسین، واہ حسین، واہ حسین، میں تیری عظمت تو صدقے جاواں، تیرے ناز ویکھے نے تے پوری کائنات دے امام نے ویکھے نے، تیرے لال لڈائے نے تے پوری کائنات دے امام نے لال لڈائے نے۔ اللہ کو اکبر، اج کوئی بڑے تو بڑے دا بچہ ہے تے اللہ دی قسم انہوں سواری کرن واسطے زیادہ تو زیادہ پراڈو مل جاندی ہے، زیادہ تو زیادہ جہاز مل جاندے۔ اج کو بڑے تو بڑے دا بچہ ہوئے انہوں کھیلن واسطے فٹ بال دا گراؤنڈ، کرکٹ دا گراؤنڈ مل جاندے، لیکن میں صدقے جاواں واہ حسین، واہ حسین، واہ حسین، میں
میں تیری عظمت تو صدقے جاواں تینوں کھیلن واسطے اگر کوئی چیز ملی ہے تے نانے محمد دیاں زلفاں ملیاں نے تینوں سواری واسطے کوئی چیز ملی ہے تے نانے محمد دے کندھے ملے نے اللہ کو اکبر گل آئی ہے تے میں دل دے خطوں مجبور ہوں رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ایڈی ٹیلی سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر صحابہ زندہ باد صحابہ زندہ باد حسین زندہ باد مولانا قاری احمد حسن ساجد صاحب زندہ باد ٹلے ٹلے بول دے ذرا محبت الحسینی دو میں آ چکے کو سبحان اللہ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی دھی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی حسین کو دے نبی جی پڑھیا حسین کو دے نبی جی پڑھیا حسین راہ نبی تے چلیا حسین کو دے نبی جی پڑھیا حسین کو دے نبی جی پڑھیا حسین راہ نبی تے چلیا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے اجے بھی پوچھنے جڑا حسینی بیٹھے حسین پاک دا محبت نہ نام لے اجے بھی پوچھنے اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کی جلسہ مک جائے صبح بازار جمد نکلو تے لوگ پوچھن رات فیصلہ بادوں در صاحب آئے سن کی پیغام دے کے گئے انہوں نے پیغام دے دی بار بار کہہ رہے سن رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی دھی اجے بھی پوچھنے حسین کی حسین صبران دا غاوہاری حسین صبران دا غاوہاری حسین سونا قرآن دا کاری حسین صبران دا وہاری حسین سونا قرآن دا کاری سب کچھ لٹا کے نہ کیتا سیے اجے بھی پوچھنے اجے بھی پوچھنے حسین کی قلّا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربى حضرت حسین دی محبت میرا ایمان ہے میرے پیغمبر نے محبت کی تھی میں حدیث پیش کر رہا سا حضرت یعلا بن مرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے حضرت حسین اگے اگے میرے پیغمبر پیچھے پیچھے اللہ میں قربان جاواں چل دیاں حدیث پاک دے الفاظ نے نالے میرے پیغمبر پیچھے پیچھے چل دے جاندے نے
تے نالے غدر تے حسین نو حسان دے جاندے نے اللہ کو اکبر اللہ انج جلدیاں رحمت کائنات نے حضرت حسین پاک نو پکڑ لیا ایک خط میرے پیغمبر نے حضرت حسین دے سر دے تھلے رکھ دیتا چلو اٹھیا میرے وال ویکھی محبت دا عالم محبت دا منظر میرے پیغمبر دے صحابی نے نقشہ بیان کیتا ایک خط میرے پیغمبر نے حضرت حسین دے سر دے تھلے رکھیا ایک خط حضرت حسین دی ٹھوڈی تے رکھیا نبی پاک نے اپنے نبوت والے گھونٹ حضرت حسین دے گھونٹاں تے رکھ دیتے نالے میرے پیغمبر حضرت حسین نو چمی جا رہے نے تے نالے فرمائی جا رہے نے حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین او گھونٹ جڑے وہی تو بغیر خرکت دے اندر نہیں آمدے آج انہاں گھونٹاں نال میرے پیغمبر حضرت حسین دے گھونٹ چوم دے پہنے تے فرمان دے پہنے حسین میرا تے میں حسین دا حسین میرا تے میں حسین دا حسین میرا تے میں حسین دا آج تو 1450 سال پہلے میرے پیغمبر نے مدینے دی گلی دے اندر صحابہ دے سامنے کیا حسین میرا تے میں حسین دا تے آج میں چنیوڑ دی مسجد رحمت للعالمین دے اندر بیٹھ کے کہنا چاہنا حسین ساڈا تے اسی حسین دے حسین ساڈا تے اسی حسین دے جڑے حسین والے بیٹھے نے گد کے بولو حسین ساڈا تے اسی حسین ساڈا تے اسی میں ساریاں دی زبان وچوں سننا چاہنا علل اعلان سننا چاہنا ڈنڈکے دی چوڑ سننا چاہنا کیونکہ حسین دی نماز ساڈے کول حسین دی اذان ساڈے کول حسین دا طریقہ عبادت ساڈے کول حسین دی تلاوت ساڈے کول پھر اسی علل اعلان ڈنڈکے دی چوٹ بانگے دوغل کہہ سکنے حسین ساڈا تے اسی حسین دے حسین ساڈا تے اسی حسین دے میرے پیغمبر فرماندے نے آل حسین منی وانا من الحسین حسین میرا تے میں حسین دا تے نال میرے پیغمبر نے مور لا دیتی ہے آپ فرماندے نے اغب اللہ من اغب حسین اللہ میں حسین نال پیار کرنا جڑا حسین نال پیار کرے تو دے نال پیار کر کیونکہ حسین میری بیٹی دا بیٹا میرا نواسا ہے اللہ کو اکبر اللہ اور جدوں حسین پاک نال نبی پاک پیار کر دینے تے میں کیوں نہ پیار کراں میں کیوں نہ قدرتے حسین نال محبت کراں اللہ دی قسم میں کسے نو خوش کرن واسطے گل نہیں پیا کردا حضرت حسین دے عقیدت منداں دے اندر نام لکھوان واسطے گل کرنا چاہنا میں نماز پڑھنا نماز دے اندر سورہ فاتحہ پڑھنا تے جدوں فاتحہ پڑھنا تے پڑھنا صراط الذین انعمت علیہم اللہ مینوں انہاں لوگاں دا راستہ دکھانا جنہاں تے تیرا انعام ہویا حضرت حسین نے جنہاں تے اللہ دا انعام ہویا میں تشہد دے اندر بینا تے پڑھنا السلام علینا وعلی عباد اللہ الصالحین جدوں میں نیک لوگوں تے سلام پڑھنا تے میرا ایمان نیکاں دے اندر سر فرشتہ حضرت حسین نے تے پھر میں درود پاک پڑھنا اللہم صلی علی محمد وعلا آل محمد اللہ درود و سلام ہون محمد تے آل محمد تے اللہ اکبر اللہ احب اللہ من احب حسین اللہ او دے نال پیار کر جی دے نال جڑا حسین نال پیار کر دے میرا پیار میری محبت دے علی دا پیار آئے تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین علی دا پیار آئے تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال ویڑے وچ نانے نال کنجوسی نہ کرو محبت دار کرو ویڑے وچ نانے نال
کھیڑ دا حسین حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے کھڑیاں اے خوشیاں دیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نول ہائے ویڑے وچ ویر نول کھڑان دی ایک بہنے ویڑے وچ نانے نال ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چینے میں حسین وچوں میرے چوں حسین قسم اللہ دی میرے نبی جی دا کہنے قسم اللہ دی میرے نبی جی دا کہنے ویڑے وچ نانے نال ویڑے وچ نانے نال ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین کون حضرت حسین رضی اللہ تعالیٰ ایک دن میرے پیغمبر تشریف فرماؤ تے حضرت حسین کھیڑ دے آگئے نبی پاک نے اپنے صحابہ نو فرمایا آپ فرمان دین میرے صحابہ جڑا بندہ دنیا تے چال دا پھر دا جنتی ویکھنا چاندے میرے حسین نو ویکھ لوے اللہ میں قربان جانا کائنات دے لوگوں حضرت حسین دی عظمت دے اندر بے شمار خدیثاں لیکن میرا وقت میں نو اجازت نہیں دیندہ آئیے گھرات کچھ باتاں کربلا دے میدان دے خوالن توڑے سامنے رکھنا چاہنا ماں سن 60 ہجری دے اندر جدوں جناب حکمران یزید بڑے آنا حضرت حسین رضی اللہ تعالیٰ نے یزید دی بیعت تو انکار کر دیتا ہے مدینے دے گورنر مدینے دے حاکم ولید نے پیغام بھیجے حسین یزید دے نام دی میرے خاتے بیعت کر لے حضرت حسین نے رات دی مہلت مانگ لیے صبح فجر تو پہلا مکے ور روانہ ہو گئے نے مکہ المکرمہ دے اندر 4 مہینے تقریباً قیام کیتا ہے اللہ کو اکبر اللہ ان مختلف صحابہ نے مختلف مشورے دیتے ادھر حضرت حسین رضی اللہ تعالیٰ دا پتہ چلے آنا کوفے والیاں نو حسین مدینہ چھوڑ کر کے مکہ المکرمہ دے اندر چلے گئے نے انہاں خط لکھنے شروع کر دیتے حسین ساڑھے کوڑا جاؤ ساڑھا امام کوئی نہیں اساں تینوں اپنا امام بنا لینے آؤ اللہ 12,000 یا 18,000 خط لکھے نے حضرت حسین نے پھر بھی انہاں تے یقین نہیں کیتا کیونکہ کوفیوں نے جنہاں حضرت عثمان دی شہادت دے اندر ہاتھ ڈالیا کوفیوں نے جنہاں حضرت عمر دی شہادت دے اندر گھیسا ڈالیا کوفیوں نے جنہاں حضرت علی نو شہید کیتا کوفیوں نے جنہاں حضرت قسم دے نیچیوں مسلح چینیاں اللہ کو اکبر اللہ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے حضرت مسلم دے نکیل اپنے چاہتے دے بیٹے نو کوفے ور روانہ کر دیتا ہے اللہ کو اکبر اللہ ادھر حضرت مسلم دے نکیل کوفے پہنچ گئے نے کائنات دے لوگوں دھیان کرے آجے توجہ کرے آجے انہاں کوفیاں پہلے دن 3,000 کوفیاں حضرت مسلم دے نکیل دے خط تے حضرت حسین دے نام دی بیعت کی دیئے اے سلسلہ چلدا چلدا 3-4 دنوں دے اندر 30,000 تک پہنچ گئے حضرت مسلم دے نکیل نے اے سارے غلاب دا جائزہ لے کر کے حضرت حسین والا خط لکھ دیتا ہے حسین کوفہ آ جاؤ یہ تو دے غلات توڑے واسے سادگار نے کوفے والے توڑے محبت کرنے والے حالہ انہوں نہیں پتا کوفی لا یوفی انہوں دن رو وفا دی امید کوئی نہیں انہوں دے دلوں دے اندر دین تے موجود سی پر محبت کوئی نہیں سی وفا کوئی نہیں سی اللہ کو اکبر اللہ تو جو کرے آجے ادھر حضرت حسین تک خط پہنچ گئے نے حضرت حسین نے 8 ذوالحجہ 60 ہجری والے دن کائنات دے لوگوں اینے کر کے مکہ المکرمہ تو سفر دا آغاز کیتے صحابہ آئے نے کہنے لگے حسین کوفے نہ جائیں کوفی بے وفا نے کوفی بے وفا نے بڑے بڑے 10 صحابہ نے آکے حضرت حسین منع کیتا ہے لیکن واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون حضرت حسین کوئی کہم دینے میں ارادہ کر چکی ہوں گن واپس نہیں جانا ہن تیان کرے آجے جدوں حضرت حسین نے تیاری پکنی ہے سیدنا حضرت عبداللہ بن عباس بولو رضی اللہ تعالی
رضی اللہ عنہ اینی کر کے جلدی آئے، آ کر کے کہنے گے حسین اللہ دواس نہیں کوفے نہ جائی۔ حضرت حسین کہندے نے میں کوفے ضرور جاواں گا۔ حضرت عبداللہ فرماندے نے اگر میں نو پتا ہے حسین میرے کہن تے رک جائے تے میں حسین دی سواری دے اگے لمحہ پہ جاواں، حسین نو کوفے نہ جان دیواں۔ اللہ حضرت حسین کہندے نے میں ہن رابطہ کر لیے میں کوفے ضرور جانے۔ حضرت عبداللہ فرمان گے حسین چل تو جانا ہے تے آپ چلا جائیں نہ بچیاں نو تے عورتاں نو نال نہ لے کے جائیں، میں نو ڈر لگ دے کتے کوفے والے غدر تے عثمان دی طرح تینوں بھی تیریاں بچیاں تے تیریاں عورتاں دے سامنے شہید نہ کر دین۔ واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ حضرت حسین چل پہنے ادھر بے ایمان اپنے پینترے بدل لینے، بے وفائیاں کر لیاں نے۔ نعمان بن بشیر نو کوفے دے جناب گورنر تو جناب عہدہ واپس لے لیا گئے۔ ابن زیاد بدبخت لعنتی ایک جناب کوفے دا حاکم بن گیا ہے، انہیں غدر تے مسلم دے نکیل تے انہاں دے بچیاں نو شہید کر دیتا ہے۔ اللہ کو اکبر اللہ آئے کٹے ظالم نے آپ بلا کے شہید کرن والے، آپ بلا کے بے وفائیاں کرن والے، آپ بلا کے دغا بازیاں کرن والے۔ ادھر سیدنا غدر تے حسین یکم محرم الحرام والے دن اینڈ کر کے کوفے دے قریب پہنچ گئے نے۔ اللہ نینوا بستی نہر فرات دے قریب دنوں کربلا دا میدان کیا جاؤں دے، جتے دانا کوئی نہیں، جتے پانی کوئی نہیں، جتے سایہ کوئی نہیں، دور دور ریتوں دے ٹبے نظر آمدے نے۔ حضرت حسین نے تے جا کے پڑاؤ ڈال لیے۔ ادھر جناب ایک لشکر 1000 دا لشکر ہور لے کے آیا، 4000 دا لشکر عمر بن سعد لے کے آیا۔ اللہ کو اکبر اللہ ادھر 5000 دا لشکر ہے، ادھر میرا حسین 72 مرد بھی نے، عورتاں بھی نے، بچے بھی نے، بوڑھے بھی نے تے جوان بھی نے، انہاں دا قافلہ۔ اللہ کو اکبر اللہ ہے کڈے ظالم نے کائنات دے لوگوں آپ ہی بلا کے آپ پہ تلواراں لے کے آگے نے تے عمر بن سعد اگے بڑھئے کہنے لگیا حسین دس کیویں آئے؟ تے حضرت حسین کہندے نے میں آپ نہیں آیا، میں بلایا گیا ہاں، میں آپ نہیں آیا، میں نوں بلایا گیا ہے۔ اللہ کو اکبر اللہ کنے بلائے نہ کوفیاں بلائے۔ حضرت حسین نے ان کر کے خط نکال کر کے انہاں دے سامنے ٹھیر کر دیتے نے، کلے کلے کوفی دا نام لیندے جاندے نے تے بے ایمان مکر دے جاندے نے، اپنے وعدے توڑ دے جاندے نے۔ اللہ کو اکبر اللہ تے انج لگ دے حضرت حسین اتے کھڑے ہو کے کہندے ہونگے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں، خدا جان کیسی یہ گئے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، نہر فراتی پہ پگھرے لگے گئے، میں کوثر کا وارث بڑھایا گیا ہوں۔ تے کوفیو خیا کر لو میرے والی ویندے تے میرے بابا علی والی ویکھ لو، میرے والی ویندے تے میری اماں فاطمہ والی ویکھ لو، میرے والی ویندے تے میرے بھائی حسن والی ویکھ لو، میرے والی ویندے تے میرے نانا محمد والی ویکھ لو، اور بابا علی میرا ماں فاطمہ گئے، میں بھائی حسن کا نانا خیر الورا ہے، میرے کوفہ والو مراتب تو سمجھو، میں امام مقدس بڑھایا گیا ہوں۔ انج کوفیوں دے خط حضرت حسین نے نانو دکھائے نے تے مولانا ابوالکلام آزاد
زیاد رحمت اللہ علیہ لکھ دینے اس موقع تے جڑا حضرت حسین نے کوفیاں نو خطبہ دیتے او گلاں اگر پہاڑاں نو سنائیاں جاندیاں تے پہاڑ بھی رو رو کر کے ریزہ ہو جاندے پر انہاں کوفیاں دے دل پتھراں تے پہاڑاں نالوں سخت ہو گئے نے اے کہن لگے حسین یا ابن زیاد دے خط تے یزید دے نام دی بیعت کر لے یا جنگ کرن واسطے تیار کر ہو جا حضرت حسین رضی اللہ تعالیٰ کو فرمان لگے میریاں تین گلاں نے انہاں تین گلاں وچوں کوئی ایک گل مان لو یا میں جتھوں آیا مینوں واپس جا لین دیو یا مینوں کسی اسلامی شرکت تے جا لین دیو یا مینوں بل واسطہ بل او دے بل مشافہ یزید نو مل لین دیو اے کہن لگے حسین پہلے یزید دے نام دی ابن زیاد دے خط تے بیعت کرنی پینی ہے تے پھر دوسری گل ہوئے گی حضرت حسین کہندے نے ہن میں کٹ سکنا پر ابن زیاد لانتی دے ہاتھ تے یزید دے نام دی بیعت نہیں کر سکدا اللہ اکبر آخر او دن آ گیا جنوں 10 محرم الحرام دا دن کیا جاندے ادھر ویکھیاں جے چنے ہوٹ والی دھیان کرے آجے توجہ کرے آجے واقعہ کربلا بڑی لمبی داستان ہے لیکن 3-4 باتاں ضروری باتاں تواڈے سامنے رکھنا چاہنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا تربیت یافتہ میرے پیغمبر دے پیارے نواسے حضرت حسین رضی اللہ تعالیٰ کو 10 محرم الحرام دی صبح این کر کے اپنی خواتین دے خیمے دندر آئے نے بہن بھی ہے بیٹی بھی ہے چاچے دیاں بیٹیاں تے بیوی بھی ہے اللہ کو اکبر ساریاں خواتین اخل بیب نو کٹھا کر لیا میرے وال ویکھی آجے اللہ دا واسطہ جے تیان کرے آجے اللہ کو اکبر حضرت حسین کہندے نے اور میرے اہل بیت دی خواتین اور میری بہناں گل سن لے اور میری بیوی گل سن لے اور میری بیٹی گل سن لے اگر میدان مقتل دے اندر دشمن مینوں شہید کر دیویں تے میری شہادت تے واہ ویلا نہ کریا جے میری شہادت تے اپنے وال نہ کھچیا جے اپنا چہرہ نہیں نہ پٹیا جے کیونکہ حضرت حسین دے سامنے میرے پیغمبر دا فرمان ہے لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودا بدعوى الجاہلیہ نبی پاک فرماندے نے ساڈا او دے نال کوئی تعلق نہیں جڑا مصیبت دے ویلے اپنا چہرہ پٹدا ہے اپنا گریبان پھاڑدا ہے تے جہالت دیاں گلاں کردا ساڈا او دے نال کوئی تعلق نہیں حضرت حسین کہندے نے بہن زینب میری گل سن اگر میں شہید کر دتا جاواں تے میری شہادت نے انج صبر کرنے جویں ساڈی ماں فاطمہ نے نانے محمد دی وفات تے صبر کیتا ویکھی کتے بہنا ساڈے خاندان دی ریت نہ ٹوٹ جائے ساڈی ماں نے بھوکاں دے اندر پیاساں دے اندر رہ کے صبر کیتا ہے اسی خاندان صبراں دا اس صبر نو اس صبر دی لاج رکھنی ہے حضرت حسین نے این کر کے اپنے گھر والیاں نو وصیت کیتی ہے مسلم دے نکیل دی شہادت دی خبر پتہ لگی نا کائنات دے لوگوں صبر دا مظاہرہ کیتا اینے کر کے حضرت حسین دے بھائی ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی سب تو پہلا کربلا دے میدان دے اندر شہید ہون والے ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی جائیے میں ضمن دار رستے تے بہ کے گل کردا پیا واں اللہ دی قسم تاریخ پڑھیے جتھے بھی واقعہ کربلا لکھیا ہوئے گا اوتے حضرت علی دے پتراں دا ذکر ہوئے گا حضرت حسین دے پراواں دا ذکر ہوئے گا کربلا دے میدان دے اندر سب تو پہلے جڑے شہید ہوئے نے ابو بکر بن علی نے عمر بن علی نے عثمان بن علی نے انہاں دا نام کیوں نہیں لیا جاندا کیونکہ ابو بکر عمر دا عثمان دا نام آ جاندے انہاں تو بعد جڑے شہید ہوئے حضرت حسن دے 3 بیٹے سب تو بڑے بیٹے دا نام ابو بکر بن حسن دوسرے بیٹے دا نام عمر بن حسن تیسرے بیٹے دا نام عثمان بن حسن پھر حضرت حسین دے 3 بیٹے شہید ہوئے سب تو بڑے بیٹے دا نام ابو بکر بن حسین عمر بن حسین علی عثمان بن حسین اللہ دی قسم پرا شہید ہو گئے نے چاچے دے بیٹے شہید ہو گئے نے بھتیجے شہید ہو گئے نے اپنے پتر شہید ہو گئے نے تے اللہ دی قسم میں سیرت دی کتاب دے اندر پڑھی ہے جنہاں نوں علی اکبر کیا جاندے انہاں دا نام ابو بکر سی اللہ
اکبر اے شہید ہو گئے نے تے حضرت قاسم بن حسن کہہ دیو رضی اللہ تعالی سلام اللہ کی علیہ انج کر کے شہید ہو گئے نے تے حضرت حسین رضی اللہ تعالی نے اپنے جوان بھتیجے دے لاشیں اٹھائے تے اپنے پتر علی اکبر دے نال لے آ کر کے بھتیجے دی ناب بھتیجے دے لاشیں نوں لٹا دیتے تے خیمے دے اندروں رون دیاں آوازاں لگیاں اس موقع تے حضرت حسین نے فرمایا صبرن یا اہل بیتی صبرن یا ابن محمدی صبرن یا اہل بیتی صبرن یا ابن محمدی او میرے گھر والیو صبر کرو او میرے گھر والیو صبر کرو میرے چاچیاں دی اولاد صبر کرو اللہ کو اکبر اللہ کیوں کا دے واسطے قرآن کہندہ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ ان کہہ لو حضرت حسین اپنے بھتیجے دی شہادت تے اپنے بیٹے دی شہادت تے اپنے پراواں دی شہادت تے اپنے چاچے دیاں پتران دی شہادت تے کہندے ہونگے منیے رب دی رضا بس جاندا خدا منیے رب دی رضا بس جاندا خدا نہیں کسے نو پتا کل کی گھومنے منیے رب دی رضا بس جاندا خدا نہیں کسے نو پتا کل کی گھومنے پائی رب کولوں ڈریے اچا دم نہ پہ بھریے بہتا مان نہ پہ کریے نہیں پلدا وسا نہیں کسے نو پتا کل کی گھومنے منیے رب دی رضا او بس جاندا خدا نہیں کسے نو پتا کل کی گھومنے ہونا او جو رب نو بھانا لکھیا کسے پاسے نہیں جانا پاویں کڈا کوئی سیانا ہو جام دیے خطا نہیں کسے نو پتا کل کی گھومنے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ اکبر اللہ کڈا وڈا حوصلے حضرت حسین دا جوان بیٹے شہید ہو گئے جوان بھتیجے شہید ہو گئے جوان پرا شہید ہو گئے تے حضرت حسین بھی کوئی جوان نہیں سن 57-58 سال دی عمر اندازہ لگاؤ اس عمر دے اندر جوان پتران دا حادثہ پیش آ جائے جوان بھتیجیاں دا حادثہ پیش آ جائے جوان پرا جدائی دے جان دل تے کی گزر دیئے لیکن حضرت حسین نے ایڈے وڈے صدمے بھی دل تے سہ نے بے صبری کی تھی گاج کے بولو بے صبری کی تھی یہ دے تو پتہ چل رہا ہے جڑا حسینی ہوندہ ہے بے صبرہ ہوندہ بولو حسینی بے صبرہ جڑا حسینی صبر والا کتنے افسوس دی بات ہے صبر والے آن دا ذکر بے صبری نل صبر والے آن دا ذکر بے صبری نل اللہ توجہ کرنا اگلی بات حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر صلی السلام نے جی میں اپنے نواسیاں نو لال لڑائے نے ہمیں اپنے نواسیاں دیاں تربیتاں بھی کی دیاں نے تربیتاں بھی کی دیاں نے اللہ اللہ میں قربان جاواں حضرت حسین رضی اللہ تعالیٰ کو انج کر کے ہنہ کوفیاں دے مد مقابل نے تے حضرت عبداللہ بن حسن رحمہ اللہ تعالیٰ سلام اللہ علیہ انج کر کے قبض عالم نے حضرت حسین تیوار کیتے میرے
پیغمبر صلوات و سلام دے نواسے دے پتیجے حضرت حسن دے بیٹے اگے بڑے نے اپنے چاچے دا دفاع کر دیاں ہاتھ کٹ جاندا ہے تے حضرت حسین نے اگے بڑھ کے پتیجے نو سینے لگا لیے تے نالے صبر دیاں تسلیاں دیندے پے نے تے نالے فرماندے پے نے پترا صبر کر مینوں امید ہے ان قریب تو اپنے باپ و اجداد تے نال جا کے مل جائیں گا اے بھتیجا عبداللہ بن حسن بھی شہید ہو گئے نے اللہ اکبر تے ادھر جناب ننے علی اصغر 6 مہینے آندے انہاں بے ایمانہ پانی تے بند کر دیتا ہے پیرے لگا دیتے گئے نے پانی تے اللہ اکبر تے میرے پیغمبر صلوات و سلام دی او پشین گوئی سچ ہو گئی ہے حضرت عبداللہ بن نجیر رحمت اللہ کی تعالی بیان کر دینے میرے والد گرامی حضرت علی رضی اللہ تعالی کو وضو کرایا کر دے تے ایک دن حضرت علی چل دیاں کہنے لگے اس بریا عبداللہ وے عبداللہ نہر فرات دے کنارے صبر کرنا نہر فرات دے کنارے صبر کرنا حضرت عبداللہ بن نجی کہندے نے میرے والد گرامی کہنے لگے علی جی گل دی سمجھ نہیں آئی حضرت علی فرماندے نے میں تینوں گل سمجھاواں ایک دن میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہویا تے میرے پیغمبر نے رو رو کر کے اپنی اکھاں سرخ کیتیاں ہوئیاں نے اللہ اکبر میں پوچھیا سونے ہم دسو نا تانوں کنے روایا ہے تہاڈیاں اکھاں وچوں آنسو کیوں آ گئے نے حضرت علی کہندے نبی پاک فرماندے نے علی جبریل میرے کول آئے نے آ کے مینوں دس کے گئے نے سونیا تواڈے نواسے حسین نوں نہر فرات دے کنارے شہید کر دتا جائے گا تے جبریل مینوں کہندا سونیا اگر تسی آکھو تے میں حسین دی جائے شہادت دی مٹی تانوں دکھا دیواں تے جبریل نے مینوں مٹی دکھائی ہے جدوں میں اپنے نواسے دی جائے شہادت ویکھی ہے میرے کو ریا نہیں گیا تے میں رون لگ گیا وا اللہ اکبر میں ایک گل کرنا چاہنا او نانا جڑا منبر تے کھڑا ہوئے تے انج کر کے شہزادہ حسین سرخ رنگ دا کھلا پہن کر کے مسجد نبی دے اندر داخل ہے کدی سجے ڈگ دے نے تے کبھی کھبے ڈگ دے نے میرے پیغمبر نے منبر چھڑ دیتا تے اوتھوں جا کر کے اپنے نواسے نوں اٹھا کر کے لے آئے نے کور بٹھا لیے تے پھر میرے پیغمبر نے قرآن پاک دی تلاوت کی تھی نما اموالکم و اولادکم فتنہ آپ فرماندے نے اللہ دا قرآن سچ کہندے مال تے اولاد ایک ازمائش ایک امتحان ہے اے میرا شہزاد میرے شہزادے گرد پیسن انہاں دا ڈگنا میرے کولوں برداشت نہیں ہویا اس وجہ کر کے میں خطبہ روک دیتا ہے اور جڑا نانا اپنے شہزادے نوں ڈگنا گوارا نہ کرے او دی شہادت ہوئے تو نانا روے نہ تے اور کیا کرے تو جو کرنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک کی صلوات و سلام دے صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے ایک دن میرے پیغمبر ایک سفر دے اندر نے این کر کے قافلے والیاں ایک جگہ تے پڑاؤ ڈال دیتا ہے تے میرے پیغمبر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے خیمے دے قریب تو گزرے نے تے ویکھیا حسن و حسین دے رون دیاں آوازاں دیاں پیاں نے آپ فرماندے نے بیٹی فاطمہ حسن و حسین نو چپ کرا لے روندے نے تے محمد بے قرار ہو جاندے حضرت فاطمہ کہن لگیاں بابا جی حسن و حسین نو پیاس لگی ہے پانی کوئی نہیں پیاس دی وجہ کر کے روندے پہنے میرے پیغمبر نے حسن و حسین نو پکڑ لیے این کر کے سینے نہ لگائے حضرت حسن و حسین دے منہ دے اندر اپنی زبان ڈال دیتی ہے انہاں نواسیاں نے میرے پیغمبر دی زبان چوس چوس کر کے اپنی پیاس بجائی ہے آج کربلا دی دھرتی دے میرے پیغمبر دے حسین تے کر والے آندہ پانی بند کر دیتا گیا ہے تیران تلواراں دیاں بارشاں پیوں دیاں نے اللہ دی قسمیں لوگوں بڑے بڑے کمینے دشمن ویکھے ہونگے پر قدر تے حسین دا دشمن ایڈا کمینے جنہیں بچیاں تے بھی ترس نہیں کھادا عورتاں تے بھی ترس نہیں کھادا وہ لوگاں دیاں جنیاں بھی دشمنیاں ہون تے بچیاں نال دشمنیاں نہیں جے کر دے عورتاں تے نال جناب دشمنیاں نہیں جے کر دے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے
اینے کر کے اپنا 6 مہینے علی اصغر نہ کوفیاں دے سامنے کیتے فرمان لگے کوفیو میرے نال تہاڈا کوئی ویر ہوئے گا اس معصوم کلیدہ کی قصور ہے اے دے واسطے ہی پانی دے چھڈونا اے نہ بے ایمانہ پانی دے بجائے ایک ظالم نے کر کے تیر ماری ہے علی اصغر دے خلق دے اندر آ کے لگی ہے اللہ کو اکبر اللہ حضرت حسین نے خلق دے اندروں تیر نکالی ہے اے جو بیٹے نو جناب زمین تے لٹا دیتا تے آسمان والوے کے کہندے نے انا للہ و انا الیہ راجعون اولادہ والے بیٹھیو بیٹیاں والے بیٹھیو اللہ دی قسم ہے اولاد نو پیاس لگی ہوئے تے باپ کہندا میں وک جاواں پر اپنے بچے نو پانی پلا دیواں اولاد نو بھوک لگی ہوئے باپ کہندا میں اپنا گردہ ویچ کر کے اپنے بچے نو کھانا کھلا دیواں تے پھر بچہ علی اصغر قدر تے حسین دے ہتھاں دے اندر بے ایمانہ پانی دین دے بجائے تیر ماری ہے حضرت علی اصغر بھی شہید ہو گئے نے ادھر جناب زخماں دے نال چور میرا حسین انہاں بے ایمانہ دا مقابلہ کر دیاں جسم سارا زخمی ہوئے ایک بڑی وڈی گال کر کے میں گال مکانا چاہنا اللہ دی قسم پڑھے لکھے سمجھدار احباب بیٹھیو بندہ جسم دے زخم برداشت کر لیندے دل دے زخم برداشت نہیں جیوندے حضرت حسین دا جسم بھی زخمی ہے دل بھی زخمی ہے دل تے جوان براواں دی شہادت والے زخم دل تے جوان بھتیجیاں دی شہادت والے زخم دل تے جوان بیٹیاں والی شہادت دے زخم اینڈ زخماں دے نال چور ہو کر کے میرے حسین زمین تے گر جاندے نے نالے زمین تے گردے پہنے تے نالے پڑھدے پہنے صبرن علی قضائکا صبرن علی قضائکا لا الہ سواکا اللہ ویک لے تیرے نبی دا نواسا زخمہ دنل چور ہو کے دل دے تو مجبور ہو کے اللہ جوان پتر شہید کروا کے جوان پتیجے شہید کروا کے جوان بھائی شہید کروا کے جوان چاچے دے پتر شہید کروا کے اس غالب کے اندر بھی اللہ تیرے نبی دا نواسا حسین کہندہ اللہ میں تیری رضا تے راضی اللہ میں تیرے فیصلیاں تے راضی صبرن علی قضائکا صبرن علی قضائکا لا الہ سواکا اللہ پتر شہید ہو گئے پرا شہید ہو گئے بیٹے شہید ہو گئے بھتیجے شہید ہو گئے لیکن مالکا میں اس غالب کے اندر بھی کہنا تیرے تو علاوہ معبود کوئی نہیں تیرے تو علاوہ معبود اللہ ایک بدبخت اگے بڑھیا سیدنا حضرت حسین کو رضی اللہ تعالی عنہ حضرت حسین دی گردن تن تو جدا کر دیتی حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی اے چہرہ پاک نو بدبخت ابن زیاد دے دربار دے اندر لے آندہ گیا اے بے ایمان انہیں ہاتھ دے اندر چھڑی پکڑیے حضرت حسین دے خونٹاں تے مار رہے تے بڑیاں عجیب گلاں کر رہے ہیں لوگ اس حسن دا تذکرہ کر دے سن اے نوٹاں دی گل کر دے سن قریب ایک نبی پاک دا بوڑا صحابی کھڑے بول کر کے کہندا او بدبختہ باز آ جا اے او کوئی ہونٹ نے جنہ ہونٹاں تے محمد بوسے دیندے رہنے حیا کر انہا ہونٹوں تے نبی پاک نے بوسے دیتے نے پھر اللہ تعالیٰ نے دی سزا اے دیتی اس بے ایمان نوی کسے قتل کیتا مسجد دے اندر دا لاشا پیائے تو لوگاں کیا او آگیا ویکھیا بڑا سارا سپ آیا یہ دے نک دے اندر داخل ہویا نک دے اندر باہر نکلیا 3 مرتبہ انج کیتا اور قیامت تک آن والے لوگانو رب نے پیغام دیتے حسین دا دشمن کل بھی ذلیل سی آج بھی ذلیل ہے تا قیامت ذلیل ہندہ رہے گا حسین دا دشمن کل بھی ذلیل سی گج کے بولو آج بھی ذلیل ویکھیا جے میں نہیں کچھ کہندا حسین دا دشمن کل بھی ذلیل سی آج بھی قیامت تک ذلیل خندہ رہے گا وَجَاؤُوا أَبَا
تراہم عشاء یبکون، اللہ دی قسمیں حسینی کل بھی محبت کرنے والے اج بھی محبت کرنے والے تے میرا ایمان ہے مینوں رب دی قسمیں باوضو مسجد دے اندر بیٹھا وا میرا تے ایمان ہے مینوں موت بھی آئے تے قدر تے حسین دے چان والیاں دے اندر آئے، میں کل قیامت والے دن اٹھایا جاواں تے حضرت حسین دے چان والیاں دے در اٹھایا جاواں۔ حسین دی محبت اللہ دی قسم کردار دے اندر نظر آندی ہے، لباس دے نظر آندی اندر نظر آندی ہے، چہرے تے نظر آندی ہے۔ حسین پاک دی محبت کرام دے اندر نظر آندی ہے، خانداناں دے اندر نظر آندی ہے۔ حسین پاک دی محبت پردے دے اندر نظر آندی ہے، تلاوت دے اندر نظر آندی ہے، نماز دے اندر نظر آندی ہے، تہجد دے اندر نظر آندی ہے، صبر دے اندر نظر آندی ہے۔ نمازی صبر کرنے والے، تلاوت کرنے والے، پردہ کرنے والے حسینی نے جڑے پردہ نہیں کر دے، صبر نہیں کر دے، قرآن نہیں پڑھ دے، نماز نہیں پڑھ دے، حسینی ہو سکتے؟ بولو حسینی ہو سکتے؟ اللہ تعالیٰ سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ دی سچی محبت نصیب فرمائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ آخری گل دھیان کرے آجے، حضرت حسین رضی اللہ تعالیٰ جدوں شہید کر دیتا گیا نا، نبی پاک دی اکو بیوی زندہ نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں انہوں پتا چلے آنا تے بے ہوش ہو گئیاں، نبی دے نواسے نو شہید کر دیتا گیا ہے۔ اللہ اکبر اللہ، جدوں ہوش دے اندر آئیاں نا تے فرمان لگیاں مالا اللہ بیوتہم نارا، اللہ سونیاں جنہ تیرے نبی دے نواسے نو شہید کیتا ہے انہاں دے گھر آگ نال بھر دے۔ ہائے انیاں دکھی ہویاں بددعا دیتی تے آج ویکھو آگ نظر آ رہی ہے کہ نہیں؟ آ رہی ہے نا؟ او بولو آ رہی ہے کہ نہیں؟ اللہ اے سیدہ ام سلمہ دی بددعا ہے، سیدہ ام سلمہ دی بددعا ہے۔ اللہ اکبر اللہ تے فرما دیاں نے حسین دی شہادت دا ایڈا غم ہوئے، ایڈا غم ہوئے، حضرت حسین دی شہادت میں اپنے کنہ نہ سنیا جن بھی روندے نظر آندے سنن۔ اللہ اکبر اللہ، حضرت حسین رضی اللہ تعالیٰ دی شہادت جن بھی روندے نظر آندے سن۔ دعا کرو اللہ تعالیٰ سانو پکا سچا حسینی بنن دی توفیق عطا فرمائے۔